حضرات یہ جو بات میں دسنی چاہنا، آقا کے سپاہی تھے، دین کے وہ دائی تھے، آقا کے سپاہی تھے، دین کے وہ دائی تھے، سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے، سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے، پیار تھا دونوں بھائیوں میں نہ ہرگز تھا کوئی جھگڑا، کفر کو دونوں بھائیوں نے کیا خوب لگایا رگڑا، کفر کو دونوں بھائیوں نے کیا خوب لگایا رگڑا، دونوں یار باوقار جانثار وفادار، کافروں ظالموں پہ قہر الہی تھے، آقا کے سپاہی تھے، دین کے وہ دائی تھے، آقا کے سپاہی تھے، دین کے وہ دائی تھے، سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات یہ جو بات میں دس رہے ہیں، او میاں ابو امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آقا فرماندے نے صحابیوں میں محمد تے کچھ میرے امتی بادشاہ پیش کیتے گئے نے جڑے سمندر دے اندر اپنے تختاں تے سوار نے، حضرات عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کائنات دے لوگو اس حدیث دا مصداق امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو پایا ہے، اس حدیث دا اگر کوئی صحیح مصداق ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت ہے، نارو والی ہو جو بات میں سمجھانی چاہ رہے ہیں، میرے پاک پیغمبر دے صحابی امیر معاویہ دے نال محبت، خدا دی قسم جی میں امام حسن، امام حسین، امام علی نال اور دیگر صحابہ نال محبت کرنا امام دا حصہ ہے، اسی طرح امیر معاویہ نال محبت کرنا امام دا حصہ ہے۔ حضرات میرے پاک پیغمبر دایو صحابی ہے، میرے آقا فرماندے نے صحابیو ایک لشکر ایک جماعت نکلے گی جڑی سمندراں دے اندر جہاد کرے گی، جڑی سمندراں دے اندر اللہ دا دین پہنچائے گی۔ حضرات امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شخصیت نے جنہ دے دور اندر کشتیاں بنائیاں گئیاں، بیڑے کشتیاں تیار کر کے سمندری فوجاں تیار کیتیاں گئیاں نے اور سمندر دے اندر جہاد کیتا گیا۔ حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی نے جنہاں نو میرے پاک پیغمبر نے کئی ایک دعاواں فرمائیاں امیر معاویہ واسطے رضی اللہ تعالیٰ عنہ، اور حضرات امیر معاویہ دی سادگی دساں، امیر معاویہ کس قدر سادہ تے اہل بیت نال محبت کرن والے، جدو کسی نے پوچھا دسو علی دے بارے رضی اللہ تعالیٰ عنہ، حضرات علی میرے پاک پیغمبر دے دماد نے، عمر بن خطاب دے سسر نے، علی رضی اللہ تعالیٰ عنہ مومنہ دی جان نے، علی مومنہ دا چین تے قرار، میں علی پاک دے بارے محبت اظہار کر دے ہیں، کڈا سونا لگدا ہے نام علی دا، منکر نو آکھ میں غلام علی دا، بھنگی کی جان دائے جرسی کی جان دائے شان علی دا، منکر نو آکھ میں غلام علی دا، مسجد نبوی دیا مسجد نبوی دا ویکھ لا منظر، صف وچ کھڑے ہوئے کیویں حیدر، صدیق دسدا ہے، فاروق دسدا ہے، عثمان دسدا ہے، امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا۔ خیبر دا قلعہ جس نے گرایا
خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا بھنگی کی جان دائے شان علی دا منکر نو آنکھ میں غلام علی دا رات کسے امیر معاویہ کو لو پوچھیا امیر معاویہ دسو نا علی پاک دے بارے علی امیر معاویہ فرماندے نے پوچھن والے علی پاک بڑی عظمت اور شان والے نے میں امیر معاویہ دی نسبت ویکھو میں جناب والا امیر معاویہ دا دور حکومت کائنات دے لوگوں ویکھو امیر معاویہ کتنے عاجز نے امیر معاویہ فرماندے نے پوچھن والے ہاں ساڈا تنظیمی طور تے تھوڑا اختلاف ضرور ہے لیکن علی پاک دی شخصیت بڑی بلند ہے لوگوں امیر معاویہ دے دور اندر دور حکومت اندر نارو والیو چند منٹ واسطے خدا را یار میری طرف کو آخری باتاں سنجانا چاہنا لوگوں امیر معاویہ دے دور اندر ایک بندے نے قتل غارت کر چھڑے اپنی بیوی دے نال کسے بندے نو زنا کر دیاں ویکھ کے قتل کر دیتا ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو اس کیس آیا انہاں سپاہیاں گرفتار کیتا امیر معاویہ دی عدالت اندر لے کے آئے نے امیر معاویہ نے قتل غیرت کر چھڑے ہے حضرات امیر معاویہ آندے نے گل سنو علی پاک نو جلدی نال خط لکھو دا مسئلہ علی پاک دسن گے ایدا سوال دا جواب علی پاک کو لینا ایدا جناب والا فتوہ علی پاک کو لینا رضی اللہ تعالیٰ عنہ رات امیر معاویہ نے خط لکھے آئے فرماندے نے علی جی میں امیر معاویہ میں امیر معاویہ خدا دی قسم امیر معاویہ نہیں لکھیا میں گورنر امیر معاویہ نہیں لکھیا میں وقت دا حکمران میں اس علاقے دا گورنر اور وزیر اعظم صرف لکھ دینے میں معاویہ بن ابی سفیان تواڈی طرف ہے گزارش کر رہے ہیں خط پہ دینا موتا امام مالک اندر صحیح سند نہ روایت موجود ہے لوگوں میرے معاویہ خط لکھ دین دینے ہم دینے علی جی فتوہ دے دیو علی پاک کے مسئلہ سمجھا دیو ایک بندے قتل غیرت کر چھڑے آئے حضرات علی پاک دے کول جواب خط پہنچے آئے علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھے ہیں نہ دے چھوٹے جے اختلاف تے بڑا مسئلہ بڑھان والے ہو نہ دے چھوٹی جی بات نو بڑا ایشو دین والے ہو ذرا غلط توجہ نال سنیا جے حضرات علی پاک نے جو دو خط پڑھیا کاتب نو بلایا ایدا جواب لکھان دینے خدا دی قسم تھلے وقت دا حکمران نہیں لکھایا تھلے اے نہیں لکھایا میں علیاں میں وقت دا حکمران میں وقت دا بڑا وزیر اعظم تے تیرا سربراہ وعدونا دی محبت کیسی ہے حضرات نہ انہیں اپنی گورنری دا تذکرہ کیتا ہے نہ علی پاک نے اپنی حکومت دا تذکرہ فرمایا علی پاک نے خط لکھیا فرماندے نے وہ کاتب لکھ اگر دے کول 4 گواہ موجود نے تے ٹھیک ہے ورنہ دی گردن اڑا دیو حضرات لیکن تھلے اپنا نام کمیں لکھ دینے آندے نے امیر معاویہ میں ابو الحسن میں علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ حضرات اتنی محبت دونا دے درمیان اندر ایک دوجہ دا اتنا ادب کرنے والے اتنا احترام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کرنے والے نارو والیو آئیو آخری بات کر کے گل مکائیے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے صحابہ کرام خدا دی قسم میرے معاویہ اپنے دور اندر اہل بیت دے وظیفے ڈبل کر چھڑے حسنین کریمین دے وظیفے ڈبل کر چھڑے نے حضرات انہوں نے سہولتاں دے چھڑیاں نے کہ نبی دے اہل بیت نال کوئی زیادتی نہ ہو جائے حضرات امیر معاویہ دا 40 سالہ دور ہے جدے متعلق صحابہ کرام
فرمایا کر دے لوگوں امیر معاویہ دی حکومت ایک بہترین حکومت ہے. امیر معاویہ دا دور ایک بہترین دور ہے. امیر معاویہ دی حکومت، امیر معاویہ حکمران بڑے عادل، امیر معاویہ بڑے تہجد گزار، بڑیاں عبادت کرنے والے حضرات، بڑے نرم دل دے مالک نے. صحیح البخاری دی روایت، ایک بی بی میرے پاک پیغمبر کو لمدی ہے، آ کے اندی اللہ دے نبی جی میرے خاوند مینوں طلاق دے چھڈی ہے. میرے آقا فرماندے نے فلاں صحابی دے گھر اندر عدت پوری کر. حضرات صحابیہ نے عدت پوری کیتی، عدت پوری کرم دے بعد پھر آمدی ہے میرے پاک پیغمبر نو فرماندی ہے، آندی اللہ دے نبی میں عدت دے دن گزار چھڈے نے. اللہ دے نبی دو مرد نے، دو مرداں نے مینوں پیغام نکاح بھیجیا ہے. انہاں وچوں ایک معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالی عنہ. نارو والی او گل بڑی سنن والی جے. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے بی بی اے جڑا دوسرا جوان ہے بڑی گرم طبیعت ہے، ہر والے موڈے تے ڈانگ رکھی پھردا ہے. نی بی بی تو انج کر میرا مشورہ ہی، نی بی بی میں محمد دا مشورہ ہے، جا معاویہ بن ابی سفیان نال شادی کر لے. معاویہ بن ابی سفیان بڑا درویش بندہ. حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا بی بی معاویہ بڑا نرم طبیعت دا مالک ہے، معاویہ بڑا ہی نیک ہے، جا معاویہ بن ابی سفیان دے نال جا کے شادی کر لے. حضرات او امیر معاویہ، آئیے جو بات میں دسنی چاہنا، حضرات امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شخصیت نے جنہ دے بارے امہات المومنین مومنہ دی ماں میرے پاک پیغمبر دی سب تو محبوبہ بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمایا کر دیا. امیر معاویہ دے بارے سیدہ فرمان دیا، اے میرے اللہ امیر معاویہ اتنا بہترین حکمران ہے، اللہ میں تیرے اگے دعا پہ کرنی ہے، اللہ میں عائشہ دی عمر بھی مالکہ امیر معاویہ نو لا دے. اللہ میں عائشہ دی عمر امیر معاویہ نو لا چھڑ. اللہ اتنا بہترین حکمران، اتنا اچھا نظام بنان والا حکمران، اتنی اچھی حکمرانی کرنے والا حکمران امیر معاویہ ہے. حضرات آخر اندر میں اپنے تمام دوست احباب نو ایک بات بطور اصلاح کرنی چاہنا، ایک بات بڑی توجہ نال سماعت کیجئے. حضرات اے ہن ایسے مہینے اندر اے کیڑا مہینہ والا اسلامی پتہ جے کیوں جی 22 رجب دا دن یاد جے کیوں جی کنو کنو یاد ہے؟ یاد جے کہ کوئی نہ پتہ ہے کہ کوئی نہ 22 رجب نو اسی کی کرنے ہیں؟ کوئی ساڑھے معاشرے اندر کوئی اس دن دا اہتمام کوئی پروگرام ہوندا ہے کہ کوئی نہ؟ یار بولو تے صحیح. ہاں جی اللہ تانوں جزائے خیر دا. تسی بھی بولو یار کی ہوندا ہے 22 رجب نو؟ کنڈے. خدا را اللہ دا واسطہ دے کے کہنا چاہنا جیڑا بھی دن آئے تہوار آئے اسی جیڑا آمدہ کھا میٹ کے منائی ہونے ہیں دئی ہونے ہیں ہر کام کری جانے ہیں پر اصلیت دا پتہ ہوندہ نہیں. ان کو بندہ دس سکتا 22 رجب نو کی ہویا سی؟ امیر معاویہ دی شہادت، انہاں دی شہادت حلوے ونڈی دے حلوے پوڑیاں دے اہتمام کری دے. او خدا را یار سمجھو دشمن تو آڈے اندر سازشاں پیا کر دے، کیوں سمجھ نہیں آ رہی؟ اے دشمن دی سازش ہے. امیر معاویہ دی شہادت والے دن کھان پین لنگر شبیلان دا اہتمام کرنا اے دشمن دی سازش ہے. خدا را میری بات دا برا نہ منائیے، حقیقت تو آگاہ ہویا کرو،
حقیقت نو جانیا کرو، سمجھیا کرو اس بات نو۔ میں کسے دا دل نہیں دکھانا چاہتا، کسے بھائی نو پریشان نہیں کرنا چاہتا، لیکن سونیا اے پیغمبر دے او صحابی نے جنہ دے متعلق فرمایا رضی اللہ عنہم ورضو عن اولئک هم الراشدون اولئک هم المتقون۔ اللہ پاک نے تے انہاں نال اس قدر محبتاں کیتیاں نے کہ جیڑا انہاں دا چہرہ ویکھ لے او دے تے آگا حرام ہے۔ حضرات صحابہ تے آگا حرام ہے، اور میرے پاک پیغمبر دے او صحابی نے جنہ نبی پاک دے چہرہ انوار نو تک کے جنت دے سرٹیفکیٹ لے نے، جنہ نال محبت کرنا میرے تیرے ایمان دا جز اور حصہ ہے، جنہ دی وجہ تو ساڈے تک دین پہنچی ہے، جنہ دی وجہ تو اج اسی مسلمان ہاں، جنہ دی وجہ تو اے رب دے قرآن دے 30 پارے ساڈے تک صحیح پہنچے نے، جنہ دی وجہ تو ساڈے تک با سند صحیح روایات پہنچیاں نے، جنہ دی وجہ تو بغیر لڑائی، بغیر مشقت، بغیر خون بہائے ساڈے گھر اندر، ساڈے بیڈ روم اندر قرآن پہنچی ہے، پیغمبر دیاں حدیثاں پہنچیاں نے۔ حضرات جنہ جانہ دے نذرانے پیش کیتے، دشمنہ دے نال سر کٹوائے، اپنے بازو کٹوائے، اولاداں کٹوائیاں، گھر بار ہر شے قربان کیتی ہے، صرف میرے تیرے تک صحیح دین پہنچان واسطے۔ اج سانو یہ پتہ نہ ہے کہ انہاں دی وفات دا دن کی ہے، اگر پتہ بھی نہیں تے پھر انہاں دناں تے اسی جنابے والا کھانے ونڈ دے پھری۔ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده والرسول۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما رب زدني علما۔ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو اس پوری کائنات دا خالق و مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، غریب نواز، اولاداں دین والا، بگڑیاں بنان والا، حاجتاں پوریاں کرن والا، شفاواں دین والا، بغیر تھما دے آسمان ٹکان والا، پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے۔
ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر خاتم النبیین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے معزز سامعین و سامعات، اج دے اس خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال تساں احباب دے سامنے ایک ایسے حکمران دا تذکرہ کرنا چاہنا۔ اس حکمران نو اللہ پاک نے بہت عزت نال نوازیا ہے، بڑی شان عطا فرمائی ہے، بہت سارے فضائل انہاں دے موجود نے۔ حضرات، سب تو پہلی فضیلت انہاں دی یہ ہے کہ اس حکمران نو اللہ پاک نے اپنے پاک پیغمبر دا ساتھی اور صحابی بنایا ہے۔ حضرات، جتنے بھی نبی علیہ السلام دے ساتھی نے، صحابہ کرام رضوان اللہ مجمعین نے، اللہ نے انہاں دے نال راضی ہون دا اقرار فرمایا کہ میں رب انہاں تے راضی، اے میرے نال راضی نے۔ اللہ نے فرمایا میں انہاں دے دلاں نو جھنجھوڑیا، آزمایا، دیکھیا، پرکھیا اور میں انہاں نال راضی ہاں، اے میں رب نال راضی نے۔ تو حضرات، اسی طرح ہی پیارے پیغمبر علیہ السلام دے بہت پیارے صحابی جنہ دی بہن نبی علیہ السلام دی زوجیت اندر مومنہ دی ماں ہے، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالی عنہ دی شخصیت ہے۔ حضرات، بڑے صحابہ کرام نے جنہ نبی علیہ السلام کو دعاواں کروائی ہیں، نبی علیہ السلام نے انہاں نو دعاواں دتیاں نے۔ بہت سارے صحابہ کرام موجود نے، لیکن امیر معاویہ رضی اللہ تعالی عنہ واحد او شخصیت نے جتھوں تک میں پڑھیا، میرا مطالعہ، میرا علم ہے کہ سب نالوں زیادہ دعاواں اگر کسی نے لئیاں تے امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ۔ نبی علیہ السلام نے بڑیاں دعاواں دتیاں، بڑیاں دعاواں فرمائیاں، امیر معاویہ نو بڑیاں دعاواں نبی علیہ السلام نے دتیاں نے۔ حضرات، امیر معاویہ دی حکمرانی صحابہ کرام اطمینان اندر، ازواج مطہرات اطمینان اندر، حضرات جناب والا میرے پاک پیغمبر دے گھر والے اہل بیت اطمینان اندر، امیر معاویہ دا 40 سالہ دور حکومت ہے، جدے متعلق صحابہ کرام فرمایا کر دے اساں نبی علیہ السلام اور خلفائے راشدین تو بعد امیر معاویہ جیسا حکمران نہیں ویکھیا، امیر معاویہ جیسا سخی نہیں ویکھیا، امیر معاویہ جیسا درویش نہیں ویکھیا، امیر معاویہ جیسا نرم دل نہیں ویکھیا، امیر معاویہ جیسا عاجز نہیں ویکھیا، امیر معاویہ جیسا عبادت گزار نہیں ویکھیا، امیر معاویہ جیسا نیک نہیں ویکھیا، امیر معاویہ جیسا عادل نہیں ویکھیا، امیر معاویہ جیسا محبت کرنے والا حکمران نہیں ویکھیا۔ حضرات، امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے او شخصیت نے، اے اس والدین دی اولاد نے۔ خدا دی قسم، امیر معاویہ دا گھرانہ او گھرانہ ہے اس ماں دے بیٹے نے، اس باپ دے بیٹے نے جنہ حضرات اسلام لیاؤن تو پہلا کدی جھوٹ نہیں بولیا۔ امیر معاویہ دے والد ابی سفیان رضی اللہ تعالی عنہ، حضرات دربار دے اندر بادشاہ دا دربار ہے، اے او بادشاہ جن نے خندق دی جنگ کروائی، دیگر جنگاں دا انہیں جناب والا اہتمام کروایا، اے اتنا بڑا دشمن ہے۔ امیر معاویہ جدو دے ابی سفیان جدو دے علاقے اندر پہنچے نا تے نبی علیہ السلام نے انہوں خط لکھے
گیا اے میری تو نبوت نو قبول کر لے مینو نبی من اور ایمان لے کے آ. حضرات نے جدو خط پہنچیا نا او دے کول انہیں پڑھیا سببن امیر معاویہ رضی اللہ تعالی عنہ قافلے دے امیر بنے نے قافلہ تجارت والا لے کے اسے علاقے اندر موجود نے. انہیں کیا اے خط آیا انج کرو کہ حجاز دا اس علاقے دا کوئی نوجوان کوئی آدمی ہے پھڑ کے لے آؤ لے کے آؤ. انہوں نے سپاہیاں دوڑ لگائی دیکھیا ابی سفیان رضی اللہ تعالی عنہ موجود نے. انہوں نے لے کے اس دے دربار اندر پہنچے اے جی اے حجاز ہے اے اسے نبی دے علاقے دا. او سوال کردا ہے ہاں بھی دس اس نبی دے سچ دے بارے اس نبی دے بارے اطلاعاں دے کی اس نبی دا پیغام ہے. حضرات امیر ابی سفیان رضی اللہ تعالی عنہ نے او دے دربار اندر بھی اجے ایمان نہیں لے آندا جو نبی علیہ السلام دیاں صفات نے نبی علیہ السلام دے بارے جھوٹ نہیں بولیا. کہہ لگے جے میں جھوٹ بولاں تے ظالم ہوندا تے جھوٹ بولدا میں اس پیغمبر دے بارے کدی غلط بیانی نہیں کراں گا. حضرات دشمن دے دربار اندر ابی سفیان رضی اللہ تعالی عنہ نے حضرات نبی علیہ السلام دیا صفات بیان فرمائیاں. اے اس ماں دے بیٹے نے جدو اسلام لے کے آئیاں نا تے نبی علیہ السلام فرماندے نے اے انہاں دا نام ہند جنہاں نو معروف ہندا کیا جاندا ہے. ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی بیوی معاویہ رضی اللہ تعالی عنہ دی والدہ ہند انہاں دا نام ہے. حضرات اسلام لے کے آئی ہیں نبی علیہ السلام فرماندے نے ہند آج دے بعد چوری نہیں کرنی جھوٹ نہیں بولنا اپنے جسم دی حفاظت کرنی ہے. حضرات آندیاں نے سونے ہو مینو تبلیغ کر رہے ہو مینو دین اسلام دیاں اطلاعاں پہ دین دے ہو ایک گل ہند دی بھی یاد رکھو سونے ہو عورت آزاد ہوئے تے اپنے جسم دی حفاظت کرے اے کیویں ہو سکتا ہے اپنے جسم دی حفاظت نہ کر سکے ہوئے بھی آزاد اے کیویں ہو سکتا ہے. اے اس پاک دامنہ ماں دے بیٹے معاویہ نے رضی اللہ تعالی عنہ. حضرات آئیے قرآن پاک نے انہاں دا بڑا پیارا نقشہ کھینچیا ہے آئیے ذرا غور کر دے جانا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان. اللہ فرماندے نے جڑے سبقت لے گئے بعد اندر مل گئے نیکی کرن والے حضرات مہاجر تے انصار فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ ذوالجلال نال راضی ہو گیا ہے میرا رب نہ تے راضی ہے. حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جتنے اصحاب نے جتنے صحابہ کرام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحبت اندر آئے نے انہاں سارے دے نال ہی اللہ راضی. حضرات سب تو پہلے صحابی دا معنی سمجھیا جے آخر صحابی کیا کنو جاندہ ہے عام طور تے اسلام مشہور ہے جن ایمان دی حالت اندر نبی پاک نو ویکھیا ہے تے ایمان دی حالت اندر اس دنیا تو چلا گیا ہے. حضرات میں تھوڑی جنی تشریح کرنی چاہنا ہے اس اصطلاح نو تھوڑا جن اگلا معنی بیان کرنا چاہنا ہے. صحابی دا معنی اے وے جن ایمان دی حالت اندر نبی پاک دی صحبت اندر دن گزارے کیونکہ عبداللہ بن ام مکتوم صحابی نے نبی پاک نو ویکھیا نہیں ہے لیکن نبی پاک تے ایمان لے کے آئے نے ایمان لے آن تو بعد نبی پاک دی صحبت اندر رہے صحابی رسول بن گئے. حضرات ایمان لے آن دے بعد نبی پاک دی صحبت اندر رہے اینو صحابی کیا جاندہ ہے. حضرات صحابی ہووے جدے اتے جہنم دی اگ حرام ہے. میرے آقا فرماندے نے
جس بندے نے ایمان دی حالت اندر میں محمد دا دیدار کیتا ہے، ایمان دی حالت اندر مینوں ویکھیا میری صحبت اختیار کیتی ہے، ایمان دی حالت اندر اس دنیا تو چلا گیا ہے، امام کائنات فرماندے نے جہنم دی اگ کدی اینو چھو نہیں سکدی۔ حضرات صحابی نو اللہ پاک نے مزید مرتبہ دیتا ہے، صحابہ نو اللہ نے مزید مقام عطا فرمایا ہے، فرمایا سونیو اعلان کر دیو جڑا تواڈے چہرے دا دیدار کر لوے او دے اُتے وی اگ حرام ہے، تے سونیو جنہاں نو شرف تے عزت مقام میں رب دین لگا ہے، سونیو جڑا انہاں دا چہرہ ویکھ لوے میں رب انہاں تے بھی جہنم دی اگ حرام کر دیاں گا۔ حضرات میرے پیغمبر دے صحابہ کرام نے فتح مکہ والے سال، فتح مکہ دے سال معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہوئے، میرے پاک پیغمبر علیہ السلام دی بیعت کر کے تے جانثار بن گئے۔ ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی خدمت اندر آئے، آمدے نے سونیو تین گزارشاں نے تین باتاں نے قبول کر لو، کائنات دیا سردارا میں ابو سفیان دیا تین باتاں سونیو انہاں نو قبول فرما لو۔ میرے آقا فرماندے نے ابو سفیان دسنا کی کہنا چاہندے ہیں؟ آمدے اللہ دے نبی جی پہلی میری بات وے میری بیٹی ام حبیبہ عرب دی بڑی خوبصورت لڑکی ہے، میری بیٹی بڑی حسین و جمیل ہے، سونیو انہوں اپنی زوجیت اندر لے لو او دے نال نکاح فرما لو۔ میرے آقا فرماندے نے ہاں ٹھیک ہے۔ حضرات دوسرے نمبر تے ابو سفیان فرماندے نے سونیو اے میرا بیٹا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سونیو انہوں اپنے کول رکھ لو، انہوں کاتب وحی بنا لو، سونیو تواڈے اُتے اللہ دی طرف جبریل قرآن لے کے آئے گا، میرا بیٹا معاویہ لکھے گا۔ اے ناروال دے باسیوں میں تھے کو نکتہ دے لگا اللہ دا واسطہ جے گل سمجھیا جے، اج کئی طرح دے ترازات نے میرے معاویہ دے، اج کئی طرح دیاں جناب والا باتاں کردے نے لوگ میرے معاویہ دے، سنا فقیر دا پیغام انہاں نو جا کے اہل بیت دے بارے جڑی آیت اللہ نے قرآن اندر نازل فرمائی ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اس آیت نو لکھن والے میرے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کاتب وہی امیر معاویہ نے رضی اللہ تعالیٰ عنہ حضرات امیر معاویہ نبی پاک دے اتے آن والا قرآن لکھن والے اور لوگوں اہل بیت دے نال محبتاں کرن والے، سیدنا علی دا ادب اور احترام کرن والے، حضرات سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ روایت راوی مسند احمد فرماندے نے کائنات دے لوگوں اللہ پاک نے جتنے لوگ نے جتنی اپنی مخلوق پیدا فرمائی اللہ پاک نے انہاں دے دلاں نو چیک کیتا، دلاں نو ویکھیا، انہاں وچوں سب تو اعلی سب تو افضل سب تو بہتر دل آمینہ دلال دا پایا اللہ نے اپنا نبی بنا لیا، اللہ نے اپنا آخری رسول منتخب فرمایا۔ حضرات مسند احمد دی روایت حضرت عبداللہ بن مسعود فرماندے نے کائنات والے ہو دوسرے نمبر تے کائنات دے رب نے پھر اپنے بندیاں دے دلاں نو چیک کیتا ہے، اپنے جڑی امت اللہ نے اپنی جڑا انسان پیدا فرمائے اللہ انہاں دے دلاں نو چیک کیتا ہے، نبی علیہ السلام دے دل تو بعد جڑے دل پھر سب تو بہتر نے جڑے سب تو اچھے دل نے اللہ نے انہاں نو نبی دا یار بنایا ہے، اللہ نے انہاں
نو صحابی رسول بنایا حضرات آئیے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ خدا دی قسم اسلام دے جنگ جو امیر معاویہ اسلام دے شیر امیر معاویہ اسلام دے مجاہد امیر معاویہ اسلام دے نڈر بے پاک لیڈر امیر معاویہ نبی پاک دیا سنتاں دے نال محبتاں کرن والے امیر معاویہ لوگو نبی پاک علیہ السلام دے گھر والیاں نال محبتاں کرن والے امیر معاویہ لوگو میں شریعت دے اوراق تے پڑھیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بڑیاں دعاواں امیر معاویہ نو دتیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دعا فرمایا کر دے آقا فرمان دے اللہم علمہ الکتاب والحساب اے اللہ امیر معاویہ نو اس کتاب دا علم دے دے اللہ امیر معاویہ نو عالم بنا دے اللہ علم والا بنا دے اللہ حساب والا بنا دے حضرات محدثین مرخین نے لکھے ہے اے جڑا کتاب دا علم اے دے تو مراد کتاب و سنت تے حساب تو مراد دنیا دا علم ہے اللہ دنیا دا علم امیر معاویہ نو دے دے رضی اللہ تعالیٰ نو حضرات میرے آقا اگے اور دعا فرمایا کر دے واقع العذاب اے میرے اللہ اللہ امیر معاویہ نو عذاب تو بچا لے اللہ امیر معاویہ نو عذاب نہ دیوی اللہ امیر معاویہ نو پریشانیاں نہ دیوی اللہ امیر معاویہ نو قبر دے ہر طرح دے عذاب تو محفوظ فرمائے حضرات میرے آقا امیر معاویہ نو دعاواں دیا کر دے رضی اللہ تعالیٰ نو نارو علیو میں چند باتاں دسنیاں چاہنا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دیا سنتاں نال پیار کرن والے عمر بن خطاب عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرات جدوں سیدہ ہند میرے پاک پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہوئی رضی اللہ تعالیٰ عنہ تے سیدہ ہند فرماندیاں نے اے میرے آقا اللہ دے نبی جی جدو میں جے اسلام لے کے نہیں سائی سونیو جے میں اسلام قبول نہیں سکیتا اللہ دے نبی میرے نزدیک سب تو برا گھرانہ تواڈا سب تو برا گھر تواڈا اللہ دے نبی اج اللہ نے امام دی دولت دے چھڈیے سونیو میں کلمہ پڑھ کے تے دائرہ اسلام اندر آئی ہے اللہ دے نبی اج دے بعد مینوں دنیا اندر سب نالو اگر کوئی گھرانہ محبوب ہے تواڈا گھرانہ اللہ دے نبی اگر پیارے تے تواڈے گھرانے نال پیارے اور نارو والیو میرے پیغمبر دا جواب سنیا جے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے نی ہند اگر تینو میرے گھرانے نال محبت تے گل سن لے میں محمد نو تیرے گھرانے نال محبت ہے نارو والیو پتا جے ہند دے گھرانے اندر اس وقت کیڑے کیڑے لوگ نے میں دسنا چاہنا جنہ لوگاں دے نال میرے پیغمبر نو محبت ہے حضرات سیدنا ابو سفیان رضی اللہ تعالی عنہ موجود نے سیدہ ہند رضی اللہ تعالی عنہ موجود نے یزید بن ابی سفیان صحابی رسول اے بھی اس گھرانے اندر موجود نے حضرات یزید بن ابی سفیان صحابی رسول دجا یزید نہیں ہے حضرات تیجے نمبر تے معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ اے بھی اس گھرانے دے اندر موجود نے جس گھرانے دے متعلق میرے پاک پیغمبر علیہ السلام فرما رہے میرے آقا فرماندے نے ہند مینوں تیرے گھرانے نال بڑی محبت ہے مینوں تیرے گھرانے دے نال بڑا پیار ہے او میاں آ میں جڑی بات سمجھانی چاہ رہے ہیں آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر نے ایک اور دعا امیر معاویہ نو دتی ہے. فرمایا اللہم اجعلہ ہادیا مہدیا واہدی بہ. اے میرے اللہ امیر معاویہ نو ہدایت ونڈن والا بنا دے, اللہ ہدایت دین والا بنا دے. تے اے میرے اللہ امیر معاویہ نو خود بھی ہدایت یافتہ بنا دے. اے میرے اللہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو اللہ ہدایت ونڈن والا بنا, اللہ اینو ہدایت یافتہ بنا, اللہ اے دے دور اندر اسلام دا سر بلند فرما. حضرات بڑیاں دعاواں نبی پاک نے امیر معاویہ نو دتیاں نے. یا نارو والیو جو بات میں سمجھانی چاہ رہے ہیں, آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. کسی نے صحابی رسول کو دو سوال کیتا ہے, دسو نا امیر معاویہ بہتر ہے یا ابو بکر صدیق بہتر ہے؟ جواب دین والا صحابی رسول. نارو والیو ذرا گل توجہ نال سنیو. کہنے لگے ابو بکر صدیق بہتر ہے لیکن امیر معاویہ سخی ہے. پھر پوچھا دسو عمر دے بارے کی خیال ہے؟ فرمان لگے عمر بہتر لیکن امیر معاویہ سخی ہے. فرمایا دسو عثمان دے بارے تواڈا کی خیال ہے؟ کہنے لگے عثمان بہتر ہے پر اس امیر معاویہ سخی ہے. حضرات امیر معاویہ دی سخاوت کی ہے. امیر معاویہ نے جتنے اہل بیت نے حسنین کریمین جنتی شہزادے جڑے نے معاویہ دے دور اندر انہاں دے وظیفے ڈبل ہو چکے نے. امیر معاویہ انہاں دے وظیفے ڈبل کر چھڈے نے. حضرات امیر معاویہ نے بڑیاں سہولتیں اہل بیت نو دے چھڑیاں. حضرات کسی نے پوچھیا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کولو دسو نا تسی علی رضی اللہ تعالیٰ عنہ نالوں اپنے آپ نو کیوں بہتر نہیں بناندے؟ امیر معاویہ آندے نے او گل سن لے, میں امیر معاویہ علی میرے نالوں بڑا بہتر ہے, علی میرے نالوں بڑی شان والا, علی میرے نالوں بڑا مقام والا ہے. اور سونیا علی معاویہ رضوان اللہ مجمعین آپس اندر بھائی بھائی محبت کرنے والے. حضرات آئیے جو بات میں دسنی چاہنا, آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے, آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے. سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے, سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے. پیار تھا دونوں بھائیوں میں نہ ہرگز تھا کوئی جھگڑا, کفر کو دونوں بھائیوں نے کیا خوب لگایا رگڑا, کفر کو دونوں بھائیوں نے کیا خوب لگایا رگڑا. دونوں یار باوقار جانثار وفادار, کافروں ظالموں پہ قہر الہی تھے. آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے, آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے. سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرات آئیے جو بات میں دس رہے ہیں او میاں ابو امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے, آقا فرماندے نے صحابیوں میں محمد تے کچھ میرے امتی بادشاہ پیش کیتے گئے نے جڑے سمندر دے اندر اپنے تختاں تے سوار نے. حضرات عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کائنات دے لوگو اس حدیث دا مصداق امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو پایا ہے. اس حدیث دا اگر کوئی صحیح مصداق ہے امیر معاویہ
معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت نارو والی ہو جو بات میں سمجھانی چاہ رہے ہیں میرے پاک پیغمبر دے صحابی امیر معاویہ دے نال محبت خدا دی قسم جی میں امام حسن امام حسین امام علی نال اور دیگر صحابہ نال محبت کرنا امام دا حصہ ہے اسی طرح امیر معاویہ نال محبت کرنا امام دا حصہ ہے حضرات میرے پاک پیغمبر دایو صحابی ہے میرے آقا فرماندے نے صحابیو ایک لشکر ایک جماعت نکلے گی جڑی سمندراں دے اندر جہاد کرے گی جڑی سمندراں دے اندر اللہ دا دین پہنچائے گی حضرات امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شخصیت نے جنہ دے دور اندر کشتیاں بنائیاں گئیاں بیڑے کشتیاں تیار کر کے سمندری فوجاں تیار کیتیاں گئیاں نے اور سمندر دے اندر جہاد کیتا گیا حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی نے جنہاں نو میرے پاک پیغمبر نے کئی ایک دعاواں فرمائیاں امیر معاویہ واسطے رضی اللہ تعالیٰ عنہ اور حضرات امیر معاویہ دی سادگی دساں امیر معاویہ کس قدر سادہ تے اہل بیت نال محبت کرن والے جدو کسی نے پوچھا دسو علی دے بارے رضی اللہ تعالیٰ عنہ حضرات علی میرے پاک پیغمبر دے دماد نے عمر بن خطاب دے سسر نے علی رضی اللہ تعالیٰ عنہ مومنہ دی جان نے علی مومنہ دا چین تے قرار میں علی پاک دے بارے محبت دا اظہار کر دیا کڈا سونا لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا بھنگی کی جان دائے جرسی کی جان دائے شان علی دا منکر نو آنکھ میں غلام علی دا مسجد نبوی دیا مسجد نبوی دا ویکھ لا منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے فاروق دسدا ہے عثمان دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا بھنگی کی جان دائے شان علی دا منکر نو آنکھ میں غلام علی دا رات کس امیر معاویہ کو پوچھیا امیر معاویہ دسو نا علی پاک دے بارے علی امیر معاویہ فرماندے نے پوچھن والے علی پاک بڑی عظمت اور شان والے نے میں امیر معاویہ دی نسبت ویکھو میں جناب والا امیر معاویہ دا دور حکومت کائنات دے لوگوں ویکھو امیر معاویہ کتنے عاجز نے امیر معاویہ فرماندے نے پوچھن والے ہاں ساڈا تنظیمی طور تے تھوڑا اختلاف ضرور ہے لیکن علی پاک دی شخصیت بڑی بلند ہے لوگوں امیر معاویہ دے دور اندر دور حکومت اندر نارو والیو چند منٹ واسطے خدا را یار میری طرف کو آخری باتاں سنجانا چاہنا لوگوں امیر معاویہ دے دور اندر ایک بندے نے قتل غارت کر چھڑے اپنی بیوی دے نال کسے بندے نو زنا کر دیا ویکھ کے قتل کر دیتا ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو اس کیس آیا انہاں سپاہیاں گرفتار کیتا امیر معاویہ دی عدالت اندر لے کے آئے نے امیر معاویہ انہیں قتل غیرت کر چھڑے ہے حضرات امیر معاویہ آندے نے گل سنو علی پاک نو جلدی نال خط لکھو دا مسئلہ علی پاک دسن گے
ایدا سوال دا جواب علی پاک کو لینا ہے، ایدا جناب والا فتوہ علی پاک کو لینا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ رات امیر معاویہ نے خط لکھے آئے، فرماندے نے علی جی میں امیر معاویہ میں امیر معاویہ، خدا دی قسم امیر معاویہ نہیں لکھیا میں گورنر ہاں، امیر معاویہ نہیں لکھیا میں وقت دا حکمران، میں اس علاقے دا گورنر اور وزیر اعظم ہے، صرف لکھ دینے میں معاویہ بن ابی سفیان تواڈی طرف ہے گزارش کر رہے ہیں، خط پہ دینا موتا امام مالک اندر صحیح سند نہ روایت موجود ہے، لوگوں میرے معاویہ خط لکھ دینے آندے نے علی جی فتوہ دے دیو، علی پاک کے مسئلہ سمجھا دیو، ایک بندے قتل غیرت کر چھڑے آئے۔ حضرات علی پاک دے کول جواب خط پہنچیا ہے، علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھے ہیں، نہ دے چھوٹے جے اختلاف تے بڑا مسئلہ بڑھان والے ہو، نہ دے چھوٹی جی بات نو بڑا ایشو دین والے ہو، ذرا غلط توجہ نال سنیا جے۔ حضرات علی پاک نے جو دو خط پڑھیا کاتب نو بلایا، ایدہ جواب لکھان دینے خدا دی قسم تھلے وقت دا حکمران نہیں لکھایا، تھلے اے نہیں لکھایا میں علی ہاں، میں وقت دا حکمران، میں وقت دا بڑا وزیر اعظم تے تیرا سربراہ، وعدونا دی محبت کیسی ہے۔ حضرات نہ انہیں اپنی گورنری دا تذکرہ کیتا ہے، نہ علی پاک نے اپنی حکومت دا تذکرہ فرمایا۔ علی پاک نے خط لکھیا، فرماندے نے وہ کاتب لکھ اگر دے کول 4 گواہ موجود نے تے ٹھیک ہے، ورنہ دی گردن اڑا دیو۔ حضرات لیکن تھلے اپنا نام کمیں لکھ دینے آندے نے امیر معاویہ میں ابو الحسن میں علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات اتنی محبت دونوں دے درمیان اندر ایک دوجہ دا اتنا ادب کرنے والے، اتنا احترام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کرنے والے، نار والی آئی ہو آخری بات کر کے گل مکائیے، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے صحابہ کرام، خدا دی قسم میرے معاویہ اپنے دور اندر اہل بیت دے وظیفے ڈبل کر چھڑے، حسنین کریمین دے وظیفے ڈبل کر چھڑے نے۔ حضرات انہوں سہولتاں دے چھڑیاں نے کہ نبی دے اہل بیت نال کوئی زیادتی نہ ہو جائے۔ حضرات امیر معاویہ دا 40 سالہ دور ہے جدے متعلق صحابہ کرام فرمایا کر دے لوگوں امیر معاویہ دی حکومت ایک بہترین حکومت ہے، امیر معاویہ دا دور ایک بہترین دور ہے، امیر معاویہ دی حکومت، امیر معاویہ حکمران بڑے عادل، امیر معاویہ بڑے تہجد گزار، بڑیاں عبادت کرنے والے، حضرات بڑے نرم دل دے مالک نے۔ صحیح البخاری دی روایت ایک بی بی میرے پاک پیغمبر کو لم دیئے آکے اندی اللہ دے نبی جی میرے خاوت میں نو طلاق دے چھڑی ہے، میرے آقا فرمان دے نے فلاں صحابی دے گھر اندر عدت پوری کر۔ حضرات صحابیہ نے عدت پوری کی تھی، عدت پوری کرم دے بعد پھر ہم دیئے میرے پاک پیغمبر نو فرمان دیئے آندی اللہ دے نبی میں عدت دے دن گزار چھڑے نے، اللہ دے نبی 2 مرد نے 2 مردانے میں نو پیغام میں نکاح پہ جائے، انہاں وچوں ایک معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ، نارو والی ہو گل بڑی سنن والی جے، آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے، آقا فرمان دے نے بی بی اے جڑا دوسرا جوان ہے بڑی گرم طبیعت ہے، ہر والے موڈے تے ڈانگی رکھی پھر دے، نی بی بی تو انج کر میرا مشورائی، نی بی بی میں محمد دا مشورہ جا معاویہ بن ابی سفیان نال شادی کر لے۔ معاویہ بن ابی سفیان بڑا درویش بندہ، حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بی بی معاویہ بڑا نرم طبیعت دا مالک ہے، معاویہ بڑا ہی نیک ہے، جا معاویہ بن ابی سفیان دے نال جا کے شادی کر لے۔ حضرات او میرے معاویہ آئیے جو بات میں دسنی چاہنا،
حضرات امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شخصیت نے جنہ دے بارے امہات المومنین مومنہ دی ماں میرے پاک پیغمبر دی سب تو محبوبہ بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمایا کر دیا. امیر معاویہ دے بارے سیدہ فرمان دیا اے میرے اللہ امیر معاویہ اتنا بہترین حکمران ہے اللہ میں تیرے اگے دعا پہ کرنی ہے اللہ میں عائشہ دی عمر بھی مالکہ امیر معاویہ نو لا دے اللہ میں عائشہ دی عمر امیر معاویہ نو لا چھڑ. اللہ اتنا بہترین حکمران اتنا اچھا نظام بنان والا حکمران اتنی اچھی حکمرانی کرنے والا حکمران امیر معاویہ ہے. حضرات آخر اندر میں اپنے تمام دوست احباب نو ایک بات بطور اصلاح کرنی چاہنا ایک بات بڑی توجہ نال سماعت کیجئے. حضرات اے ہن ایسے مہینے اندر کیڑا مہینہ والا اسلامی پتہ جے کیوں جی 22 رجب دا دن یاد جے کیوں جی کنو کنو یاد ہے یاد جے کہ کوئی نہ پتہ ہے کہ کوئی نہ 22 رجب نو اسی کی کرنے ہیں کو ساڑھے معاشرے اندر کوئی اس دن دا اہتمام کوئی پروگرام ہوندا ہے کہ کوئی نہ یار بولو تے صحیح ہاں جی اللہ تو انو جزائے خیر دا تسی بھی بولو یار کی ہوندا ہے 22 رجب نو کنڈے خدا را اللہ دا واسطہ دے کے کہنا چاہنا جیڑا بھی دن آئے تہوار آئے اسی جیڑا آمدہ کھا میٹ کے منائی ہونے ہیں دئی ہونے ہیں ہر کام کری جانے ہیں پر اصلیت دا پتہ ہوندہ نہیں. ان کو بندہ دس سکتا 22 رجب نو کی ہویا سی امیر معاویہ دی شہادت انہاں دی شہادت حلوے ونڈی دے حلوے پوڑیاں دے اہتمام کری دے او خدا را یار سمجھو دشمن تو آڈے اندر سازشاں پیا کر دے کیوں سمجھ نہیں آ رہی اے دشمن دی سازش ہے امیر معاویہ دی شہادت والے دن کھان پین لنگر شبیلان دا اہتمام کرنا اے دشمن دی سازش ہے. خدا را میری بات دا برا نہ منائیے حقیقت تو آگاہ ہویا کرو حقیقت نو جانیا کرو سمجھیا کرو. اس بات نو میں کسی دا دل نہیں دکھانا چاہتا کسی بھائی نو پریشان نہیں کرنا چاہتا لیکن سونیا اے پیغمبر دے او صحابی نے جنہ دے متعلق فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک هم الراشدون اولئک هم المتقون. اللہ پاک نے تے انہاں نال اس قدر محبتاں کیتیاں نے کہ جیڑا انہاں دا چہرہ ویکھ لے او دے تے آگا حرام ہے. حضرات صحابہ تے آگا حرام ہے اور میرے پاک پیغمبر دے او صحابی نے جنہ نبی پاک دے چہرہ انوار نو تک کے جنت دے سرٹیفکیٹ لے نے جنہ نال محبت کرنا میرے تیرے ایمان دا جز اور حصہ ہے جنہ دی وجہ تو ساڑھے تک دین پہنچی ہے جنہ دی وجہ تو آج اسی مسلمان جنہ دی وجہ تو اے رب دے قرآن دے 30 پارے ساڑھے تک صحیح پہنچے نے جنہ دی وجہ تو ساڑھے تک با سند صحیح روایات پہنچیاں نے جنہ دی وجہ تو بغیر لڑائی بغیر مشقت بغیر خون بہائے ساڑھے گھر اندر ساڑھے بیڈ روم اندر قرآن پہنچی ہے پیغمبر دیاں حدیثاں پہنچیاں نے. حضرات جنہ جانا دے نظرانے پیش کیتے دشمنہ دے نال سر کٹوائے اپنے بازو کٹوائے اولادہ کٹوائیاں گھر بار ہر شے قربان کیتی ہے صرف میرے تیرے تک صحیح دین پہنچان واسطے. اج سانو یہ پتہ نہ ہے کہ انہاں دی وفات دا دن کی ہے اگر پتہ بھی نہیں تے پھر انہاں دناں تے اسی جنابے والا کھانے ونڈ دے پھری کوئی سانو سوچنا چاہیے کہ نہیں کیوں جی خدا را انہاں باتاں نو سمجھیا کرو جیڑا بھی دن آمدا ہے او دی حقیقت جانیا کرو او دی بیک گراؤنڈ سمجھیا کرو اے شروع کتھوں ہویا ہے مسئلہ کی سی اثر کیوں اسی اینو جنابے والا ہر چیز دا اہتمام اس دن اندر پہ کرنے ہیں. آپ بھی سمجھو رشتہ داراں نو سمجھاؤ یاراں دوستاں تک کے باتاں پہنچاؤ. خدا دی قسم امیر معاویہ رضی اللہ تعالی عنہ شخصیت نے جنہ دی بہن
ابو سفیان دی بیٹی میری تیری ماں ہے، مومنہ دی ماں ہے، میرے پیغمبر دی بیوی ہے ام حبیبہ رضی اللہ تعالی عنہا۔ اللہ جتھے امیر معاویہ لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ اللہ جتھے اے دین دا مجاہد دین دا اے شیر لیٹے ہے اللہ او دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ امیر معاویہ علی پاک اہل بیت رضی اللہ تعالی عنہ رضوان اللہ مجمعین، اے آپس اندر پیار کرنے والے، محبتاں کرنے والے، ایک دوجے دا ادب اور احترام کرنے والے۔ اس واسطے سانو انہاں دناں دا ذہن اندر رکھنا چاہیے، یاد رکھنا چاہیے۔ اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ بہت سارے دوست احباب نے دعاؤں واسطے کیا، دعا کرو اللہ جتنے بیمار نے اللہ اپنی رحمت نال شفا کاملہ عطا فرما۔ اللہ ساڈی مسجد اندروں اگر کوئی نمازی اتنے بیمار ہے، علیل ہے، دا کوئی رشتہ دار والدین بہن بھائی بیمار ہے، جتنے مسلمان گھر اندر ہسپتال اندر بیمار، اللہ اپنی رحمت نال صحت کاملہ عطا فرما۔ اللہ صحت و ایمان والی زندگی عطا فرما۔ اللہ بہت سارے لوگ اولاد دی وجہ تو پریشان نے، اللہ جنہاں نو اے مٹھے میوے نہیں دیتے اللہ نیک صالح اولادہ نصیب فرما۔ بحمد اللہ تعالی اللہ نے اپنی توفیق نال میں نہ چیز نو بھی دو بیٹیاں دی نعمت عطا فرمائی۔ دعا کرو اللہ انہاں نو صحت و ایمان والی زندگی عطا فرمائے۔ گزشتہ جمعے ایسے وجہ تو نہیں آ سکیا کیونکہ میں لاہور سے ہاسپٹل اندر، اللہ نے دو بیٹے عطا فرمائے نے ماشاءاللہ، اور میرے گھر دے اندر کسی بچے دی ولادت 25 سال تو بعد ہوئی ہے، اور خدا را میرے گھر والیاں دا او دن ویکھن والا سی۔ اللہ نے کتنا عظیم دن لے آندا ساڈے اتے کہ رب نے اولاد جیسی نعمت عطا فرمائی۔ دعا کرو اللہ جتنے ویڑے جتنے گھر اللہ اس نعمت تو خالی نے اللہ اپنی رحمت نال نعمت عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔